قدر شناس سخن دی۔ بہت شکریہ سر تہاڈا۔ تے اسیں بغیر کسے دیر دے پہلا جیہڑا اپنا سیشن ہے ساڈا پنجابی زبان دی ڈیجیٹلائزیشن، تے اوہ اسیں شروع کرنے آں۔ تے میں سب توں پہلے دعوت دینا واں ڈاکٹر عاصم محمود صاحب نوں، ڈین نیں Social Sciences, Government College University Faisal آباد، تے بھرپور تالیاں دے نال ایہناں دا استقبال کرو، ڈاکٹر عاصم محمود صاحب۔ تے دوسرے جیہڑے ساڈے مہمان نیں راجہ نسیم اختر صاحب، اوہناں اگے بینتی ہے کہ اوہ وی تشریف لے آن۔ اباسین یونیورسٹی جیہڑا ہے اسلام آباد دے وچ پڑھاؤندے نیں، سکالر نیں۔ تہاڈی سب دی تالیاں دے نال ڈاکٹر راجہ نسیم اختر صاحب۔ اور ساڈے جیہڑا ہے چڑھدے پنجاب توں تشریف لیائے مان جوگ لکھاری، کہانی کار، پترکار سکیرت سنگھ انند جی اگے وی بینتی ہے کہ اوہ وی تشریف لے آن۔ سکیرت سنگھ انند جی تہاڈیاں بھرپور تالیاں دے نال تشریف لیاندے نیں۔ اور پروفیسر ڈاکٹر جمیل احمد پال صاحب کسے مجبوری پاروں ساڈے نال نہیں رل سکے۔ تے ہن میں جیہڑا ماڈریٹر نیں اس سیشن دے، محمد فرخ ارسلان صاحب، اوہناں اگے بینتی ہے کہ اوہ تشریف لے آن۔ محمد فرخ ارسلان صاحب نمل یونیورسٹی فیصل آباد دے وچ پڑھاؤندے نیں۔ تہاڈا سب دا بہت شکریہ، جی آیاں نوں۔ تے اسیں ہن جیہڑا اپنا مائیک ہے محمد فرخ ارسلان صاحب دے حوالے کرنے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں چٹھہ صاحب نوں تے اوہناں دی ساری ٹیم نوں مبارکباد دینا تے اوہناں دا شکریہ کردا کہ اوہناں نے سانوں ایتھے بلایا اپنے ویوز شیئر کرن واسطے۔ اوس توں بعد میں عاصم صاحب نوں سب توں پہلوں کہواں گا کہ اوہ اپنے پروجیکٹ دے بارے دسن، جیہڑا اسیں پنجابی لینگویج ڈیجیٹائزیشن دے بارے ہن تک اپنی پروگریس کیتی ہے۔ عاصم صاحب تہانوں اپنا پروگریس دسن گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہاڈے ساریاں نوں ایتھے خوش آمدید آکھنے آں۔ پنجابی زبان دے حوالے نال اینے بندیاں دا وی اکٹھے ہو جانا، ایہہ خوش آئند۔ ایہدا مطلب اے وی اسیں پنجابی دے حوالے نال اینے اور نوجوان لوگ ساڈے نال اکٹھے نیں۔ ایہہ کسے وی لینگویج دے حوالے نال، زبان دے حوالے نال اگر نوجواناں دے وچ اوہ زبان موجود ہووے تے ایہدا مطلب اے وی اوس زبان دی مستقبل روشن ہون دے امکانات موجود نیں۔ اج دے دور دے اندر ٹیکنالوجی دا دور، کمپیوٹر the دور، اور میں باہر اس سیشن دے آغاز توں پہلے جدوں کتاباں دی اوس اک سینٹر اور دکان جیہڑی اسیں باہر لائی، اوہدے تے کھڑا دیکھ رہیا سی، تقریباً 150 کتاب اوتھے مختلف ٹائٹلز دے نال پئی سی تے اوہناں 150 دے اندر صرف اک کتاب پنجابی لینگویج، زبان دے حوالے نال سی، باقی تقریباً 149 کتاباں پنجابی ادب دے حوالے نال سن۔ یقیناً پنجابی ادب اونج ہی اگے ودھنا چاہیدا ہے، اوہدے چ کوئی دو رائے نہیں، لیکن جے پنجابی زبان اگے نہ ودھے، پنجابی زبان اتے کم نہ ہووے، تے اج دے ڈیجیٹل دور وچ شاید پنجابی زبان نوں پڑھنا، پڑھانا اور لکھنا اوہدے چ مشکل ہو جائے گا۔ اسیں اپنے پروجیکٹ دے حوالے نال کجھ چیزاں ایتھے پہلے شیئر کر کے تے فیر اوس توں بعد اگے اپنے تمام سکالرز نال، اوہناں دی مدد نال اس ڈسکشن نوں اگے ودھاواں گے۔ کسے وی زبان دے حوالے نال اگر اسی بنیادی انفارمیشن، جنے طالب علم اور جنے اساتذہ کرام بیٹھے نیں، اوہناں نوں ایہہ پتہ ہے کہ انگلش دے اندر گل کرن لئی اور کرن لئی بڑا آسان ہے کہ کسے نوں وی اگر ایہہ آکھیا جائے کہ ناؤن نیں، ورب نیں، باقی پارٹس آف سپیچ نیں، لیکن جے پنجابی دے حوالے نال ہووے تے اوہ شاید ساڈے کم از کم کسے وی بچے نوں ایہہ سمجھنا مشکل ہو جائے۔ لیکن ایہہ سافٹ ویئر تہاڈے کول موجود ہے، ایہہ اسی آن لائن